خدا دا ہے پیارا محمد دبا جی صاحب خدا دا ہے پیارا محمد دا بابا محمد دا بابا یا اللہ جڑا اس ہستی تے دلو دال دے اس دے ابے نو سلامت اور اس نو اس دی نسل نو ایمان محبت اور مودت مصطفیٰ اور مودت اہل بیت عطا فرمائے خدا دا ہے پیارا محمد دا بابا ہے حق دا نظارہ محمد دا بابا خدا دا ہے پیارا محمد دا بابا صلی اللہ علیہ وسلم خدا دا ہے پیارا محمد دا بابا کیڑے سونے نے حضور دے ابا جان جس بازار چو جس گلی چو آقا دے ابا جان لنگ دے اتھو دے لوگ کہندے نے پی اے دوبارہ ہون کدو لنگن گے جو ایک وار ویندہ سی او آخدہ سی جو ایک وار ویندہ سی او آخدہ سی جو ایک وار ویندہ سی او آخدہ سی کیا میں تکنے دوبارہ محمد دبا میں تکنے دوبارہ محمد دبا اللہ کرے آج رات تو سی سمو تے خواب آقا دے ابا دی زیارت ہو تو جدو صبح اٹھ کے تسی کلیے چ کہندے پھرو میں تکنے دوبارہ محمد دبا کیڑے سونے نے چلو جیڑے ساڑے دوست اباب فرنٹ تے بیٹھے نے انہاں دا ذوق دیکھنے پہلے کمال لوگ سن دے سبحان اللہ اے ہن شیر بھی اے ہزاراں دا مجمع ہے جنہ بھی مجمع ہے انہاں وچ بندے 7 دے دیو 5 دے دیو اے شیر دا اوکھا ہے تھوڑا مشکل ہے کدی ویکھیا سی جو جبریل تارا سبحان اللہ سبحان اللہ کدی ویکھیا سی جو جبریل تارا کدی ویکھیا سی جو جبریل تارا کدی ویکھیا سی جو جبریل تارا آقا دے ابا جان آقا دی ولادت تو 2 ماہ پہلے آپ دنیا کو پردہ فرما چکے سن تے نبی پاک دی امی جان نے جدوں یہ امانت اس دنیا نو سپرد کی تھی آقا آئے ویسے گل ہے لوگاں دے وسیلے دی گل نہ کیتے کہ اسی وسیلے دے قائل نہیں ہیں اس اماں دا وسیلہ تو ماننا جی دے وسیلے نہ تینوں محمد ملے ہے اس وسیلے تو ممنون نہیں ہوئے گا اس وسیلے دی وجہ نال مصطفیٰ ملے چلو اور وسیلے نہ مانو امنم تو مان حضور کہنے ڈائریکٹ آئے کسی وسیلے نہ لیا کیا سمجھے حضرات ہن میں ایک دم بی بی آمنہ دے گود مصطفیٰ نے اس پوری گفتگو دے اندر ایک یک دم ایک بی بی ظاہر ہوتی ہے جس میں امہ حلیمہ اس امہ نے اس آمنہ کو لوگ سرکار میں گو دے لیا تو دا حق میرا بڑھتا ہے کہ ایک شعر اس بی بی دا پڑھا سبحان اللہ